بن گیا روگ زندگی کے لیے، اج کبوتر میرا ساریاں تے بھاری پیا۔ ڈر کے سارے زمیندار میرے کبوتر توں بھج گئے۔ دیکھیں مڑ سلیم سیانے دے کم۔ ہاں، دیکھیں کم۔ سلیم سیانا بڑی ہوشیار شے اے۔ ہوشیار۔ کسے دے ہتھیں نہیں آندا۔ اج کل جیہڑے نا زمیندار، ہاں، اوہ میرے تے سڑدے پئے نیں، سڑدے تے مردے پئے نیں۔ او میرا کال چینا کبوتر جیہڑا کال نوکھا۔ ہاں۔ اوئے اللہ دے بندیا، 6 وجے رات دے لاہندا پیا دانیاں تے۔ اوئے اللہ دے بندیا، کسے زمیندار دا اوہو جیہا کبوتر نہیں جیہو جیہا میرا کبوتر اے۔ پورا بھایا ملنگی، آپاں دے کبوتر دا پتہ کریے، کریے۔ کوئی چا ہی نہ لوے۔ نہ لاون، چل چلیے۔ ملنگی او۔ ہاں۔ ٹوریا، ٹوریا، ٹوریا۔ ٹوریا، ٹوریا۔ آپاں دا کبوتر کڈھے نا کال نوکھا۔ کال نوکھا۔ ہاں، چینا، چینا، اچی دا جیہڑا کبوتر، اچی دا۔ اچی دا کڈھاں۔ ہاں، ہاں۔ کالن دا تو لئیے، لکا لویے، کال کڈھیا اے۔ بڑا کبوتر اخیر ساواں بیٹھا ہی او، بیٹھا ہی او، بیٹھا ہی، پھس گیا نا۔ اے لے یار، آئے۔ حیاتیاں ہوئے نیں، حیاتیاں، حیاتیاں۔ کیا بات اے، ویکھ لا، بھاویں آپاں دے کبوتر ملوڈے شروڈے ہن، گند آپاں دے کبوتر ہن، لیکن میں پچھان نہیں کدی کرائی کبوتر۔ ایں دنیا سمجھدی اینوں لٹ، لیکن اڈدا جیہڑا ای نا، اخیر دا اڈدا ای۔ اخیر دا اڈدا۔ 6 وجے بلب تے لاہنا پوندا ای کبوتر۔ لاہنا پیندا اے، ایویں گل۔ تینوں ہن کسے دی نظر نہ ہو جاوے، میری چونگو مونگو آ، اندر چل۔ اگوں کھڈا بند کر، کسے شریک دی نظر لگدی اے۔ سنگتاں بنیندے بھل میتھوں ہو گئی، ہتھیں اپنے زندگی اوئے گل میتھوں ہو گئی۔ بے درد ڈھولا جا، جا کے لٹ آئی او شریکا، بے درد ڈھولا جا، جا کے لٹ آئی۔ گھر ساڈا بیلی، گھر ساڈا بیلی اوئے، ہر جا تے لٹ آئی او، سدھ نی تے آسے آلے اوئے۔ او میرے دل وچوں، کلے وچوں حب اٹھیندی اے جدوں سلیم سیانے دا کبوتر کمی دا اڈدا زمینداراں دی رڑھی کڈھی کھڑا اے، رڑھی۔ ہر سال ہی چنگی بازی جت جاندا، 2-2 لکھ روپیہ جت جاندا۔ اوئے او کاٹن پاندا اے، سوٹ پاندا اے، سال بعد اوہندے کول روکڑی ہوندی، روکڑی۔ او سال بہہ کے کھاندا اے۔ تے ساڈیاں سر تے ساڈیاں ہی جتیاں ہوندیاں۔ تے او تاں بنیا پیا تے لاچی تے آؤ جیہڑا نا، اج انہاں نوں آ لین دے، اج انہاں دی میں طبیعت فریش کرنا بھئی ساری دیہاڑی کدے کتے کھانی کردے رہے۔ لاچی آ گیا، ٹریا آ گیا، ٹریا۔ پتہ نہیں چودھری موسم کدے مر گیا اے، اوہنوں ہن پورے باغ لبھنا پوسی۔ اوئے آ بیٹھا، آ بیٹھا، آ ساما لکاں دے وچ۔ آ بیٹھا ویکھے نا، جیویں ککڑی سیوے تے بیٹھی اے، ککڑی کالا سوٹ پایا ہویا۔ دسی نا، کیوں میری بےعزتی کراؤں؟ میں لگدا ہی میں پیا کہ کالی ککڑی بیٹھی سیوے تے۔ نہیں نا، اپنا آپ کے سٹنا، جیویں کٹے ہوئے کبوتر نوں نہیں چا چا کے کھڈے ماری دا۔ کیویں پر آ موڈھا تروڑ دیندا، موڈھا۔ ہاں، موڈھا اوہنے اپنا اتھوں ہی نا اپنا۔ او سچی تاں نہیں ٹوٹ گیا ای؟ نہیں، مروڑ آ گئی۔ چل مڑ اگاں ٹور۔ اے اگاں آ جاؤ، اگاں۔ آ گئے، آ گئے۔ السلام علیکم۔ کی گل اے اوئے؟ وعلیکم سلام۔ کدے گئے آئے؟ اسی آئے۔ ہیٹھ بہو، ہیٹھ بہو، ہیٹھ بہو۔ سنیا روڑیاں تے ہڈیاں ہڈیاں واہوا ڈگدیاں نیں۔ لوکی سٹدے نیں کوٹھیاں توں۔ واہوا آندے نیں، پیالیاں پیولیاں بندیاں تے وکدیاں ہیگیاں نیں۔ گل سنو میری۔ ہاں۔ تسی لٹ بازی جیہڑی کرنی اے، او کر لئی اج۔ ٹھیک اے۔ اچھا۔ کم دی وی کوئی گل ہوندی، کم وی میرا کیتا کرو۔ ساری دیہاڑی کتے کھانے تے کتے ریت نہ لو لو نہ کیتا کرو۔ ساری دیہاڑی تاں تہاڈا ہی کم کرنے۔ ہن گل تاں سن، لاچی میری گل سن۔ ہاں جی، ہاں جی۔ توں اے سمجھدار۔ ہاں جی، ہاں جی۔ ایں ہو، ایں اگے رہو، ایتھے۔ ہاں جی۔ سلیم سیانا نہیں؟ ہاں۔ اور کبوتر چوری کرنا لگدا اے۔ کبوتر چوری نہیں کرنا۔ ہاں۔ اوئے اسی بھکھے ہاں، اوندا کبوتر چوری کریے، چبل جان دی۔ او یار، میں تے گل کردا پیا، وڈھ پیا اے۔ گل تاں سن، اونوں سنیہا دیو۔ ہاں۔ وی چوہدری محسن پیا آہندا اے۔ چوہدری محسن۔ پیا آہندا اے۔ ہاں، کی پیا آہندا؟ میری آ کے گل سنے میرے گھر۔ ٹھیک ہو گیا۔ ہاں جاؤ، اے سنیہا دے کے آؤ اونوں۔ او کمی کتے نوں جاؤ، ہر پھیکی ہو۔ اونوں آکھنا ہے، میری آ کے گل سن۔ سن، محسن چوہدری دی گل سن۔ کاڈی نہیں، جاؤ۔ چل اٹھی لاٹھی، چل آ جا۔ جاؤ، جاؤ، شابا۔ حلیم سیاݨیا، اے آخری مہلت تینوں میں دے رہیا۔ جے ایتکی توں گھر نہ آیا، تے مڑ جیہڑی ہوئی تیرے نال میں کر لیساں، تے میں جاندا پیا ہن گھریں۔ 5 وجے دا کبوتر اتے کھڑیا ہویا، 5 وجے دا۔ اے حالی نہیں بیٹھا۔ حالی تیکر اتوں آ شام دے 3 وجدے پئے نے، کبوتر حالی اتوں نظر ہی نہیں آیا۔ او سور دا سور پتہ نہیں اسمان پاڑ گیا کہ کی کر گیا ہے۔ سیاݨیا، اتوں دا نظر ہی نہیں آ رہیا۔ آ کئیاں بلائیاں نا، کئیاں بلائیاں نا، ہیلو۔ بلائیاں۔ ہاں، ایدے آویں نا۔ اورا کتے قربانی بکری دے بچے، ایدے آ۔ السلام علیکم۔ اچھا، تسی مینوں پر اک ایہہ گل دسو، ایہہ تہاڈے پیو دا کھڈا جیہڑا اوہدے کوئی اٹاں لائیاں نے؟ او چاچا، سلام تاں لے لے۔ میں سلام دے۔ کی ہے؟ اوئے میرا ناں ہی۔ اوئے، اوئے۔ توں سلیم سیاݨا تاں نہیں آ، کھاویں۔ میری گل سنے نا۔ ایتھے کی کرن کی آئے نے؟ میرے کبوتر دے کھڈے نوں ہتھ کیویں لایا؟ سانوں چوہدری محسن نے گھلیا کبوتر لاون واسطے۔ نہیں، چوہدری محسن میرے تے ڈی سی لگا ہویا ہے کہ کرنل لگا ہویا ہے میرے تے کہ جنرل لگا ہویا ہے؟ You understand چیٹی بیٹی؟ تم ہمیں چیٹی کرتا ہے؟ ہاں، چیٹی بوٹی چھڈ دے۔ او توں مسلمان ہے، ہتھ لا لا۔ کبوتر دا بوٹا پیا پٹدا یا 50 لکھ دا کبوتر۔ آ لے، آ لے۔ اوئے، کدوں مصیبت آ گئی میرے باغ جا۔ اوئے کتے۔ اوئے، آ گیا سلیم سیاݨے۔ اوئے، کبوتر چھڈ۔ چھڈ میرا، میرے پتہ نہیں بچا بندہ۔ اوئے، میرا کبوتر گیا، لال چیتا کبوتر میرا۔ میں توں کہہ دینا ہے۔ اے ساڈے کبوتر سارے گل کیتے جانا، اڑان والے ساڈے کبوتر۔ اے، ادھر، ادھر۔ اینوں تاں پرے کرو۔ او نہ مارو مینوں۔ آ کرسی چا وے نا۔ پیچھے۔ ایدے۔ کرسی کڈھا لئی، چل۔ اے پھڑ نا۔ ہاں، ہاں۔ کبوتر گئے نے میرے سارے وگ۔ تے تسی نسا چھڈے نے۔ سارے اڈا۔ میں تھانے فون کرنا، انہاں نوں تھانے دینا۔ اوئے، پہلے مینوں گل دس۔ گل تاں سن، سانوں محسن چوہدری گھلیا ای۔ اچھا۔ پتہ نہیں کیہڑی مصیبت آئی پھسایا۔ چوہدری محسن گھلیا ہے؟ او کس وجہ توں گھلیا ہے؟ مینوں کی پتہ، او توں آپے جا کے رولا نکال۔ چھڈی، چھڈی چاچا۔ نہیں، نہیں، تانوں چوہدری محسن گھلیا بھئی تے انہاں دے کبوتر جیہڑے نے سارے کھڈے چ کڈھ کے چوری کر کے لے آؤ۔ چڑھی بڑی کھلوتی، چپ کر جا۔ اوہنے آکھیا بھئی دل سلیم سیاݨے اپنے کبوتر چوری کرے۔ او یار، چھڈی اک وار، چلو۔ سنیہا آ کے گل ہے۔ ایں منہ کرن دوویں جنے۔ اے ایں پاسے دو۔ سدھے ہو، سدھے۔ میری گل سنو۔ ہاں جی۔ چوہدری محسن دا سنیہا میں تینوں دیواں۔ اک منٹ، کھلو تاں سہی۔ پاس، پاس۔ او توں مسلمان، سلام تاں لے لے، میں گھنٹے دا تینوں پیا۔ میں تہاڈے رنگے کافر، اسی عیسائی چنگے، اسی تہاڈے نال سلام نہیں لو۔ پچھاں منہ کر۔ سلام تاں لے کے۔ ساڈے تاں لعنت عیسائیاں ٹکر گئے۔ اے۔ آ عیسائی دا اک۔ اے، آ ساڈا چھکا نے۔ چوہدری محسن نوں سنیہا دے دیویں بھئی جیہڑی پچھلی سائیڈ ہے نا میری، اوندے تے سلیم سیاݨے چوکا ماریا میرے۔ آ، ہن صحیح کیتا ہے۔ ساڈی ایسی دی تیسی۔ لاچی دا کی بنسی؟ اللہ کرے آ جاوے۔ اوئے، لاچی آ میری، ویکھ چا۔ اوئے، میں ایڈا سوہنا، ایڈا سوہنا ہو کے نہا کے آیا جا، چوہدری محسن تے پھوسی جا۔ واہ، اتنی لعنت ہے، آپ آئے کیوں ہیں؟ اوئے، اوہنے آکھیا کبوتر لایا نا، تے او میں کبوتر جیہڑا الٹا اونوں آپاں ڈھونڈیا باغ دے وچوں۔ ہک آپاں نوں ایڈا وڈا سنیہا دے کے گھلیا تے ہک آپاں کوں کٹیجے۔ کیوں توں مینوں آکھیا؟ اوئے، اوہنے میری موٹر دے اُتے لت ماری گئی۔ تے میں کیہڑا بچ گیا؟ میری موٹر دیاں انہاں تاراں ہی چا بنیاں، چل لگا۔ کبوتر لیاندا نواں راوی دا۔ چوہدری محسن گیا باغ نوں گیڑا مارن، پتہ نہیں کتھے رہ گیا۔ آ رانیا، السلام علیکم۔ وعلیکم السلام۔ او یار، تینوں کی دساں میں؟ ہاں۔ میں تاں ذلیل ہویا پیا۔ تے آ کبوتر پھدی کھڑا ہے۔ اے کبوتر راوی دا ہے، راوی دا۔ میری گل سن رانیا۔ ہاں۔ اے بھاویں راوی دا، ہاں، تے بھاویں اے کراچی دا، اے مینوں نہیں پتہ، انہاں نوں پھیر چھری۔ سلیم سیاݨا، ہاں۔ ہر سال آپاں نوں اگلا پھدو لا جاندا، جت جاندا۔ کبوتر ہوندے واقعی۔ لاچی تے جیہڑا او دوآ نال، اونوں میں گھلیا ہے۔ ہاں۔ اونوں آکھیا جا تے سلیم سیاݨے نوں آکھ، میری آ کے گھرے گل سنے۔ ہاں۔ او گھنٹہ ہو گئے گئے ہوئے، ہاٹ تے او رانے آئے نہ۔ ہن توں مینوں ایہہ دس بھئی او کدے نیں مڑ؟ پتہ نہیں ہن کدے گئے۔ آیا نہیں کھڑا۔ او کی گل اے؟ کجھ وی نہیں، تیرا ختم بڑی جائے گا۔ وڈا چودھری بندا اے۔ اینی تیری پنڈ چ عزت ہیگی اے۔ ہویا کی؟ سانوں انہاں کٹ کٹ کے موٹراں ساڈیاں چا پھییاں۔ موٹراں؟ تساں کی جا دلیل؟ 1 منٹ ہو را۔ تساں جا کی آکھیا؟ اسی اوہنوں پتہ ای جا کے کی گل کیتی، اوہنوں آکھیا چودھری صاحب نے سانوں گھلیا اے۔ اوہنے آکھیا بھئی ہک واری آ کے ساڈے گھرے نا گل سن جا۔ تے اوہنے اگوں سانوں نا نپ کے دو چا کیتا۔ او آہندا سانوں بن بن کوئی نہیں ہیگی، ایتھے آ کے ملنا سو، چودھری ملنا تے آ کے مل لوے۔ چوڑے نوں اوہنوں آکھ دیں۔ اوہنے اینی گل کیتی، سانوں کٹ کٹ کے مگروں لتاں ماریاں، شکر اے اسی کسے شے نہیں چھٹے ہیگا۔ چودھری محسن، ایہہ سلیم سیانے دی اینی اوقات نہیں بھئی جیہڑا کمی ہو کے چوڑا سددا اے۔ ایویں گل اے، کبوتر جتدا اے، بازیاں جتدا اے تے او آودے گھر اے۔ شامی کوئی نہیں آپاں نوں روٹی او دیندا۔ اسی چودھری آں تے اسی آودے گھر آئے۔ پر جیہڑی اس گل کیتی اے نا چوڑے والے، ہاں۔ ایہہ میں اوہندے نال نبڑنا اے۔ او شاید اوہنے سانوں کٹیا۔ کپڑے کی حالات ہوئی۔ آ ویکھ میرا کالا کاٹن اوہنے خراب کیتا اے۔ ہن میں جاواں؟ توں جا مڑ، جے تیرے توں کم ودھ ہو تے میں دسیں مڑ۔ نہیں، میں جانا، میں اکلا ای نہیں مکدا ذلیل بچے نوں۔ ویکھیں کدھر کٹ کے گل۔ کٹ کے گھلسی، میں گوندے رہیا آں بیٹھا، میں چودھری پنڈ دا۔ پہنچ گئی تے سانوں کٹیا سوں۔ تیرے نال میں چلنا۔ جے دو شکرے آئے ہوندیاں لتاں بنھ دیو آ۔ اسی دوویں تیرے نال چلنے آں، آ جا۔ آ جا کھوکھا۔ اے رانے کتھوں لے آئی؟ ایہہ کبوتر راوی دا اے۔ لگدا تاں بداماں والا ای، چیک کرنا اے کھڑا نا۔ بداماں والا اے۔ واقعی رانے سچا اے۔ کھٹی آکھدا۔ گلابو آ، اماں نوں دس کیہڑے اگے ہویا اے، ویکھ لو ادوں آیا نا او۔ تے انہاں آپاں نال کی کار کیتی، کبوتر ای سارے کوٹھے تے اڈا چھڈے۔ اماں زمیندار آپاں نوں بنائی ودے نیں چبال۔ تے او جیہڑا چودھری محسن نہیں اے، اس میرے گھرے سنیہا، میرا کبوتر تینوں پتہ 2-2 لکھ روپے جت کے آندا اے۔ ہر بازی ہر سال جتدا اے۔ تے او آیا اے تے اس ایتھے میرے بکی پائے رہے نیں اوہندے دی، ایڈے کوڈو جے آئے ای نہیں۔ کبوتر ساڈے گھر دی چوری کر کے لے جاؤ۔ کھڈیاں دے وچوں درواں پاؤن جیویں لنگور کردے، جو باندر کردے۔ تساں مڑ پھاٹیا نہیں انہاں نوں؟ چنگا ماریا۔ چنگا۔ کوئی پتہ نہیں، چودھری محسن جیہڑا او تتا تتا ہو کے آوے تے اسی انہاں نوں کوئی دھوتا لایا اے، پر اخیر دا لایا اے۔ چلو، او وی دھوتا لوا کے بھگ جاسی۔ ہن چودھری محسن آنا اے نا، تے اساں تانوں ہتھ لانا کوئی نہیں۔ تسی سوانیاں سوانیاں پھد کے نا، چنگا دھوتا، اس کرسی تے میں بنھساں اوہنوں۔ تہاڈا کم اے اوہنوں چنگا دھوتا لانا۔ پچھلی زندگی یاد رکھے۔ ٹینشن نہ لو، ٹینشن نہ لو۔ کسے کمی نال متھا نہیں لویندا ہوندا۔ آون تاں دے اک واری۔ ٹینشن نہ لو۔ او سلیم سیانیا، تے مائی گل سن میری۔ تسی نے ایتھے بیٹھے ہوئے، تے نے غریب ہو کے تے اوقات آودی وکھیندے نیں۔ ایندا کبوتر جتدا تے آودے گھر اے۔ ایہہ کوئی نہیں، شامی مینوں آ کے پھلکے گھر ای دیندا۔ او کسے قربانی بکری دے بچے آ، بھیڈ دے آنے والے آ۔ میری ماں نال زبان زیادہ نہ چلاویں، ایہہ نہ سمجھیں بھئی اسی غریب آں تے تیرے کول بولنا کوئی نہیں۔ تیریاں میں نساں تے مکواں نہیں، نساں پاڑ دینیاں تیریاں میں۔ گل سن میری، جیہڑا انہاں نوں مار لیا ای، او سو مار لیا ای۔ ہن اینوں ہتھ لا کے وکھا جے میں تیریاں نساں نہ چیر دیواں۔ توں آودی اوقات بھلیا وا۔ پر جا، چل۔ مائی اینوں تمیز سکھا لے، ہن دند بنھ دے۔ ہن ہردیاں آؤندیاں نیں، ہردیاں۔ تہاڈے میرے تسی ایڈے بندے ای نیں، رناں نوں اگوں چا کردے ای نیں تے آپ گلما میرا گلما، کیہڑی گل فتح؟ پر رناں والی گل نہ کر۔ ایہہ لنگور گھلیا نہیں ساڈے لیا۔ گھلیا نہیں۔ انہاں کول پچھ پہلے آئے۔ بڑی تمیز گل کرن دی۔ او باجی، سائیڈ تے ہو کے۔ باجی، سائیڈ تے، انہاں نوں آکھ کیا لنگور تے رہی تے کردے لنگور نہیں کہ بندے۔ انہاں گل کرنا اے، تسی انہاں گل کرنا اے۔ انہاں کول پچھ کے نہ کی کیتا اے؟ توں نکا ایں، نکا ای رہ، چپ کر کے سو گل تے۔ نہیں گورنے۔ میں تیرے سو پی جا ساہ دے وچوں۔ میں جاندا وی نہیں کہ۔ میں چاہواں نا تے تیرا جیہڑا کبوتر بازی اڈدا اے، میں اوہنوں چھری پھیر دیواں۔ نہیں اتھوں میں۔ پھیر کے ویکھ تے بھلا۔ ایتھے توں وی بہہ ایندے کول، ایتھے آ۔ رسا لایا۔ ملنگی رسا لایا۔ ایہہ کم تینوں بننا مہنگا۔ اینوں لایا قربانی بکری دے بچے۔ اینوں بنھو، اینوں نال اینوں بنھو۔ آ گنجا جاندا پیا، دسیا جاندا پیا۔ ایہہ نہیں جاندا، ایہہ نہ۔ مارو انہاں نوں۔ اوئے، 1 منٹ۔ سنو سی کن۔ بنھ، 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 بنھ۔ ہاں، میں گنجی دے۔ بنھ۔ ایہہ کم تینوں مہنگا پونا۔ توں مہنگا۔ ایتھے بنھ۔ اگے بڑا سستا اے۔ گھلیا اے ہن۔ ہک منٹ، سوٹا کھو، ایہناں کول سوٹا کھو۔ چلو غریب ہے تے ایہہ تاں نہیں بھئی زمیندار آن کے سانوں تے گھر بیٹھے نوں مار۔ بلوراں نوں مار۔ تک تاں نہیں تہاڈے واسطے۔ ہن میری گل سن لا۔ او باجی، چپ کرو۔ تینوں میں کہہ اے نکے نکے تے اگے لوک مار گئے تے آ اتھے لگ کے سوٹا مارس پر آ، اٹھیون جوگا بندہ بننا کہ دسا سوٹا۔ گلابو، سوٹا پھڑ کے تے اماں دا۔ ایہنے سر چ مار۔ سن میری سلیم سیانیا۔ تینوں میں تاں چھڈنا اے۔ ایہناں پیو دا۔ نکا جے تے ویکھ تماشا کی لیندا۔ ایہنوں نہیں۔ مینوں ہتھ نہ لا تے نہ رسا کھول۔ بس کرو، بس کرو، بس کرو، بس۔ آکھ میری توبہ۔ اوئے میں کدی نہیں توبہ، توبہ کدی نہیں منگی۔ اوئے محسن چوہدری چھٹدیاں پئیاں۔ اگے میں ساڈی موٹر پھوائی اے نا، ہن چنگا نہیں ہویا۔ عیسائیاں دے متھے لگے، لکھ دی لعنت اے ساڈے دے اُتے، چوہدری دے اُتے وی۔ میں ہن جانا رانے نوں سد کے لیاؤنا، نہیں تے اس طرح اینوں مار کٹ کے تے انہاں نا ایئں چا کرنا، ایئں تیلی تیلی، تیلی تیلی۔ چنگا ہن میں جانا۔ رانیا، جیہڑی ایتھوں میں گل کیتی آئی نا، جاگدا وی ہے کہ ستا پیا ہے؟ جاگدا پیا، ایتھے بہہ کے گل کر۔ آ وے رشکیا جاندا ہے، راوی دا کبوتر بڑا سوہنا ہے۔ ہاں۔ جیہڑا ہیگا نا چوہدری محسن، ہاں۔ اونوں اوتھے اینا انہاں وچھایا نا، جیویں سانوں نہیں ہے، ایئں ایئں تیلی تیلی کر کے گھلیا نے۔ اوویں اونوں ایئں تیلی تیلی کردے پئے نے۔ تے او نہ وے اونوں مار گھتنے۔ تے آپاں ایئں نہ ہن اوندے پچھے چلیے۔ او نہ وے بیچارہ۔ کمی دی اوقات اینی بھئی گھرے جا کے تے مڑ دونوں جمب دی۔ او کمی دی اوقات ہیگی اے تے کمی اینا کجھ کردا پیا، کدھرے اوندی تھانے تے پہنچ ہوسی سہی۔ چل آیو۔ چل آ۔ اے ذلیل دا بچہ اوندی مونجھ پٹی کھا تے ماری۔ مار مار کے تباہ۔ اے مانگا، مانگا۔ اے مانگا پاون دے توں۔ اے یار، اے رک جا، اے۔ رک جا۔ بس کرو، بس۔ توں مینوں اگے بڑا ماریا۔ اوئے، اینوں سوٹے نوں پچھے کر لو۔ چنگا، چنگا، ایندا سر۔ توں اتھوں جیندا نہیں رانے جاویں گا۔ تے اگر تیری جیویں بھرا دی حالات ہوئی پئی ہے نا، ایویں تیری وی ہونی ہے۔ تے تہاڈی جیہڑی حالات میں کرنی، تسی ویکھسو گے۔ اوئے، توں کی کرے گا؟ سوٹا چھڈ۔ مینوں لگدا ہے رانے تینوں موت یاد کر کے اتھے لے کے آئے، توں جیندا اتھوں نہیں جاویں گا۔ اک واری چھڈ تے تاں ویکھ رسی، لگ ویکھیں توں چوہدری دے بھئی کی بندے، رناں دے سر تے بھار تے توں بدمعاشی جگائی کھڑا، چبل جان دی آ۔ آ خسری قوم دے، اگے توں بڑا کجھ کھوہ لیا تے ہن جیہڑا کھوہنا کھوہن والا رہ گئے، ہن بھرا آ کے تے دندیاں چلکاویں لگ گئے۔ اے سلیم سیانیا، تینوں حیا تے شرم نہیں آیا؟ کمی ہو کے توں میری غیرت جگائی اے۔ تھاں مار، تھاں مار۔ سلیم سیاݨیا۔ کی ہو گیا؟ سلیم سیاݨیا۔ سلیم سیاݨیا۔ کی ہو گیا؟ سلیم سیاݨیا۔ اماں، میرا بھرا۔ اللہ جانے کی ہو گیا، تو ڈانگ ماری رانے تے مار کے مار، بھج گیا مار۔ اماں۔ ہاں۔ رانا کدھر گیا؟ او تے نس گئے۔ او بھائی، ادھر تسی تے اُتے ہی دباڑ پائی کھوتے جیویں متھائی دا فوت ہو گیا۔ تے توں ڈانگ تینوں ماری؟ ڈانگ کوئی نہیں ماری، اگوں میں رکھ کر لئی ہے۔ ہاں۔ میں شیر جنہ بندہ ہاں، او ہک ڈانگ نال میں مرنا، میں تے انہاں جا کے بے وقوف بنائی کھوتا سو۔ ہاں۔ میں تاں بے ہوش ہویا، بھئی نا او نس جاسن۔ ہاں۔ ہاں۔